السلام علیکم ویئر، کیا حال ہے؟ خیریت ٹھیک ٹھاک؟ امید کرنا سب دوست ویئر خیریت نہ ٹھیک ٹھاک تو صحت تبیتا بالکل میں شکر تا الحمدللہ سے دوینا ٹھیک ٹھاک میں محمد حضرت سن دیتے پہ میرا یوٹیوب چینل تے فیس بک پیج اس کا سرے کی بلاگ تو ویئر اج میں گیا ہوتا لیتری شمالی نظر آبادی تے تو پچھو نظر آبادی دے بیک گراؤنڈ نظر آندا پیو سی میلہ سجا کھڑے تے جتے میلہ اٹینڈ کرے نے تے جوائن کرے نے ویئراں کوئی نال نال دیکھے سو انشاءاللہ تے سارے فیس بک پیج کو فالو ضرور کرو تو ویڈیو نو شیئر کرے سو لائک کمنٹ ضرور کرے سو تے میرے یوٹیوب چینل کوئی سبسکرائب کر دے سو بعد جوتے ور تو دکھے نے اج میلے دے ماحول تے ہوڑ میں تم سائیکل سٹینڈ تے لائے تے جوتے پہوا تے میلے لباس لبا خیر کرے تو میلا اٹینڈ کرے بدل بس جڑ گیا ہے اللہ خیر کر دے